میں کیا ویر سونیا رمضان دے اندر رب دا کہنا من کے حلال کیتیاں رب دیاں چیزاں اپنے آپ تے حرام کر لینے جڑیاں رب نے حرام کیتیاں نے وہ کیوں نہیں چھڑ دا جڑا رب نے تیرے تے حرام کیتا ہے پورا سال حرام کیتا ہے سود کیوں نہیں چھڑ دا رشوت کیوں نہیں چھڑ دا بہناں دا حق کھانا کیوں نہیں چھڑ دا بھراواں دیاں جائیداداں تے قبضہ کرنا کیوں نہیں چھڑ دا اور کیوں دو نمبری نہیں چھڑ دا کیوں نہیں کم تولنا چھڑ دا کیوں نہیں دھوکا چھڑ دا اور رمضان دے اندر رب دا کہنا من کے 13 گھنٹیاں دی بھوک پیاس برداشت کرنے لیکن رب دے باقی احکامات بھول جانے نہ میرے ویر سونے تقوی دا اے پیغام ہے جیڑی چیز رب نے حلال لٹ لو رب دی رحمت ماہ رمضان آیا لٹ لو رحمت رب دی ماہ رمضان آیا لٹ لو رحمت رب دی ماہ رمضان آیا کر لو راضی رب نو رب دا انعام آیا لٹ لو رحمت رب دی اٹھے اٹھے راتی اسا رب نو منانا ہے دل اسا رب دے قرآن نال لانا ہے اٹھے اٹھے راتی اسا رب نو منانا ہے دل اسا رب دے قرآن نال لانا ہے دل اسا رب دے قرآن نال لانا ہے تو سن سن سینہ ٹھاری تو پڑھ پڑھ سینہ ٹھاری خوشی دل دی دور بیماری لے کے قرآن آیا خوشی دل دی دور بیماری لے کے قرآن آیا لٹ لو رحمت رب دی لٹ لو رب رحمت رب دی رب دا مہمان آیا کر لو راضی رب نو ماہ رمضان آیا کر لو راضی رب نو روزے دار بندے بڑے رب نو پیارے نے جنتاں چ حوراں دے بنانے رب لاڑے نے روزے دار بندے بڑے رب نو پیارے نے جنتاں چ حوراں دے بنانے رب لاڑے نے جدی حوراں کرن غلامی نال نوری دین سلامی نیک انسان آیا جدی حوراں کرن غلامی نال نوری دین سلامی نیک انسان آیا لٹ لو رحمت رب دی رب دا انعام آیا کر لو راضی رب نو ماہ رمضان آیا کر لو راضی رب نو ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے زیوکار سامعین و سامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں واجب الاحترام معززات مکرمات بردہ نشین روحانی اسلامی ماں اور بہنوں اللہ رب العالمین دی بارگاہ دندر التجا ہے پروردگار عالم ساڑا سارے اندہ اڈدہ اس مقام تے جمع ہونا خطبہ جمعہ سننا سنانا اللہ رب العالمین اپنی بارگاہ دندر قبول و منظور فرما کے ساڑے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بنائے اور ماشاءاللہ اللہ رب العالمین تواڈی مسجد عائشہ نال محبت اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے کل قیامت والے دن اللہ سانو ساریاں نو اپنے عرش دا سایہ نصیب فرمائے
قرآن پاک دی سورۃ البقرہ دیاں 4 آیات میں تساں احباب دے سامنے خطبے دے اندر تلاوت کرن دی سعادت حاصل کیتی۔ انہاں 4 آیات دا تعلق رمضان المبارک دے نال ہے۔ رمضان بڑیاں برکتاں رحمتاں سعادتاں والا مہینہ ہے۔ بعض دفعہ رمضان مبارک دے کرن والے سارے بندہ کام کردا ہے، لیکن رمضان دیاں جڑیاں صحیح معنیاں دے اندر سعادتاں برکتاں رحمتاں حاصل نہیں کر سکدا۔ او دیاں کچھ وجوہات نے انشاءاللہ میں تساں احباب دے سامنے چند گزارشات کراں گا۔ رمضان دیاں پہلے سعادتاں سماعت فرمانا۔ رحمت کائنات علیہ السلام نے فرمایا، نبی پاک علیہ السلام فرماتے نے تسخروا فإن فی السحور برکہ، سحری کرو، اللہ تعالیٰ نے سحری دے اندر برکت رکھی۔ اس حدیث تو پتہ چل رہا ہے کہ رمضان مبارک برکتاں والا مہینہ ہے۔ اسی طرح نبی پاک علیہ السلام دے صحابی بیان کر دینے جدو رمضان آ جاندہ نا تے نبی پاک اپنے صحابہ نو فرمایا کر دے آتاکم رمضان شہر مبارکن، نبی پاک فرمایا کر دے رمضان آ گیا ہے، اے او مہینہ ہے جڑا باب برکت مہینہ ہے۔ فرمایا تفتح فیہ ابواب الجنہ وتغلق فیہ ابواب الجحیم، نبی پاک فرماندے نے اے دے اندر اللہ رب العالمین جنت دے دروازے کھول دیندے اور جہنم دے دروازیاں نو بند کر دیندے اور شیاطین نو جکڑ دیتا جاندا ہے۔ اور فرمایا جڑا بندہ رمضان دیاں خیراں تو محروم رہ جاندا ہے وہ ہر قسم دی خیر تو محروم رہ جاندا ہے۔ اور دوسری حدیث دے بھی اس طرح دے کو ملدے جلدے الفاظ نے تے آخرت نبی پاک نے فرمایا منادی کرن والا منادی کردہ یا باغی الخیر اقبل و یا باغی الشر اکثر، نیکیاں کرن والے زیادہ تو زیادہ نیکیاں کر، اگے ود کے نیکیاں کر، اور برائیاں کرن والے باز آ جا، رک جا، گناہ چھوڑ دے۔ پتہ چلے رمضان دا مہینہ برکت والا بھی ہے۔ اے رمضان دا مہینہ اللہ تعالیٰ نے اے دے اندر جنت دے دروازے کھول دیتے نے، جہنم دے دروازے بند کر دیتے نے، شیاطین نو جکڑ دیتا ہے، خیران دے دروازے کھلے نے۔ اسی طرح رحمت کائنات، اے میں پورے گھنٹے دا جمعہ نہ تانوں 5-7 منٹ سنا کے پھر تقریر شروع کرنے لگا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا ان اللہ تعالی عند کل فطر اتقاء من النار، نبی پاک فرماتے نے جدوں افطاری دا وقت ہوندا ہے نا ادوں اللہ تعالی اپنے بے شمار بندیاں نو جہنم تو آزاد کردا ہے۔ یہ تو پتہ چلیا کہ یہ مہینہ جہنم تو آزادی دا مہینہ ہے۔ صدقے جہاں اتنیاں ساریاں سعادتاں، اور اگلی بات دے نال بھی کمال ہے، نبی پاک نے فرمایا للصائم فرحتان، روزے دار بندے واسطے 2 بڑیاں خوشیاں نے۔ آج اسی ترس گئے ہیں خوشیاں نو، اکثر بندے کہندے نے حضرت جی اللہ دا دیتا سارا کچھ پر سکون کوئی نہیں، گھر دے اندر خوشی کوئی نہیں۔ رمضان دا مہینہ خوشیاں والا مہینہ، نبی پاک نے فرمایا للصائم فرحتان، روزے دار بندے واسطے 2 بڑیاں خوشیاں، ایک خوشی ادو ملدی ہے جدوں روزے دار افطاری کردا ہے، اور دوسری خوشی ادو ملے گی جدوں اللہ تعالیٰ جنت دے اندر سارے پردے ہٹا کر کے روزے دار نو اپنا دیدار کرا دے گا۔ ہن ایدے تو پتہ چلیا رمضان دا مہینہ خوشیاں دا مہینہ ہے۔ رمضان دا مہینہ تے خوشی انہوں ہی ملنی ہے جنہیں روزہ رکھنا ہے تے افطاری دا اہتمام کرنا ہے۔ اللہ اکبر، ایک افطاری دا وقت خوشی دا وقت ہوندا ہے۔ اللہ سانو رمضان دیاں ساریاں سعادتاں نصیب فرمائے۔
اللہ اے رمضان میرے تواڈے واسطے برکت والا بنا دے، اللہ اے رمضان میرے تواڈے واسطے جنت دے داخلے دا سبب بنا دے، اللہ اے رمضان ساڈے ساریاں واسطے جہنم دے دروازے بند ہون دا سبب بنا دے، اللہ اے رمضان ساڈے واسطے جہنم تو آزادی دا سبب بنا دے، اللہ اے رمضان ساڈے واسطے خوشیاں دا سبب بنا دے۔ اور اگلی حدیث نبی پاک نے فرمایا اے جڑا روزہ ہے نا، آپ نے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے، اللہ فرماندے نے الصوم لی وانا اجزی بہی، اے روزہ دار نے روزہ رکھیا بھی میرے واسطے تے انہوں میں اجر بھی آپ عطا کراں گا۔ اور رب کنا کو اجر دے گا؟ ہر نیکی دا نبی پاک نے دسیا ہے فلاں نیکی دا فلاں اجر ہے، فلاں نیکی دا فلاں اجر ہے، فرشتے انہوں درج کر دینے۔ لیکن جدو روزے دی واری آندی ہے نبی پاک نے فرمایا اللہ تعالیٰ فرشتے انہوں کہہ دینے میرے فرشتیو اے دا اجر تسی نہیں دینا میں رب دماں گا، اے دا اجر تسا نہیں لکھنا میں رب نے لکھنا ہے۔ ایک اور حدیث نبی پاک نے فرمایا اے جڑا رمضان دا مہینہ ہے نا، رمضان دے اندر روزے دار جیڑی بھی اللہ تعالیٰ کو دعا کر دے، اللہ تعالیٰ روزے دار بندے دی دعا نو رد نہیں کر دے۔ یہ مطلب رمضان دا مہینہ دعاواں دی قبولیت دا مہینہ ہے۔ انہوں میں تھوڑیاں جیاں ساتھ تانوں گن کے سنائیاں نے، لیکن اسی رمضان دے روزے بھی رکھنے ہاں، تلاوت بھی کرنے ہاں، عبادت بھی کرنے ہاں، شہر و افطار دا اہتمام بھی کرنے ہاں، دعاواں بھی رج رج کے کرنے ہاں، نماز تراویح بھی پڑھنے ہاں، صدقہ خیرات بھی کرنے ہاں، لیکن جنیاں فضیلتاں تے رمضان دیاں سعادتاں بیان ہوئیاں نے اسی انہاں تو محروم رہنے ہاں۔ او دی وجہ کیا ہے؟ او دی وجہ اللہ دے قرآن نے بیان کی تھی، بڑی محبت نال اللہ دا قرآن سماعت فرمانا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون ایاما معدودات فمن کان منکم مریضا او علی سفر فعدۃ من ایام اخر وعلی الذین یطیقونہ فدیۃ طعام مسکین فمن تطوع خیرا فهو خیر لہ وان تصوموا خیر لکم ان کنتم تعلمون شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الہدی والفرقان فمن شہد منکم الشہر فلیصم ومن کان مریضا او علی سفر فعدۃ من ایام اخر ومن کان مریضا او علی سفر فعدۃ من ایام اخر یرید اللہ بکم اليسر ولا یرید بکم العسر ولتکملوا العدۃ ولتکبروا اللہ علی ما ہداکم ولعلکم تشکرون وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ فرمایا اے ایمان والو تواڈے تے روزے فرض کر دیتے گئے جویں پہلیاں امتاں تے فرض کیتے گئے۔ اللہ سونیا مسجد عائشہ فیصل آباد دے اندر آن والے تیرے بندے تیرے کولوں سوال کردے نے مالکا روزہ رکھاں گے 13 گھنٹے دی بھوک پیاس برداشت کران گے مالکا ملے گا کی؟ اللہ فرماندے نے لعلکم تتقون، فرمایا اس واسطے تاکہ تسی متقی بن جو۔ اللہ سونیا 12-13
घंटियां दी भुख प्यास बर्दाश्त करनी है, बस तकवा मिलेगा। फरमाया खां खां तकवा मिलेगा। जिन्हों तकवा मिल गया उन्हों कायनात दियां दौलतां मिल गईयां। जिन्हों तकवा हासिल हो गया उन्हों दुनिया कायनात दियां कामयाबियां मिल गईयां। तकवा किस चीज का नाम है? अल्लाह सदके जावा, आइए गौर करना कुछ तकवे दे इनामात। रोजे का मकसद की है तकवा। जिन्हों तकवा मिल गया उन्हों दुनिया कायनात दे खजाने मिल गए, उन्होंने दुनिया आखिरत दियां कामयाबियां मिल गईयां। तकवा इस कदर जरूरी है, अल्लाह ताला ने हर इबादत दे नाल तकवे दा जिक्र कीता है। फरमाया या अय्युहन्नास उबुदू रब्बकुमुल्लज़ी खलक़कुम वल्लज़ीना मिन क़ब्लिकुम लअल्लकुम तत्तक़ून। अल्लाह फरमाते ने ऐ कायनात दे लोगो रब दियां इबादतां करो जिन्हें तुहानू पैदा कीता। कादे वास्ते इबादत करनी है? अल्लाह फरमाते ने इस वास्ते ताकि तुसी मुत्तकी बन जाओ। अल्लाह ताला ने ऐ हज दे सफर दा जिक्र फरमाया ते फरमाया वतज़व्वदू फ़इन्न खैरज़्ज़ादि तक़वा। फरमाया हज दे सफर ते निकल लगे अपना ज़ादे राह नाल ले लिया करो। फरमाया सारे ज़ादे राह तो जिहड़ा बेहतरीन ज़ादे राह है वो तकवा है, वो तकवा है। अल्लाह ताला ने लिबास दा तक तज़किरा फरमाया ते फरमाया वा लिबास तकवा हुआ खैर। फरमाया कायनात दे लोगो सब तो बेहतरीन लिबास तकवे वाला लिबास है, सब तो खैर वाला लिबास तकवे वाला लिबास है। अल्लाह ताला ने अपने तमाम नबियां नू तकवे दा हुक्म दिता। अल्लाह ताला ने नबी दे घराने नू तकवे दा हुक्म दिता। आखिर क्या वजह गए गल गल नाल कायनात दा रब तकवे दा जिक्र करदा पिए। ओदी वजह ए वे अल्लाह दी कसम तकवे दियां दुनिया ते भी बरकतां ने ते आखिरत दे अंदर भी बरकतां ने। आइए कुछ अल्लाह दे कुरान दे मुकामात समात फरमाना और तकवे दे समरात बयान कराओ। मेरे तुहाडे पीरो मुर्शिद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह ताला ने नबी पाक ने सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सीने पाक ते कुरान पाक नाज़िल फरमाया। अल्लाह फरमाते ने व मय्यत्तकिल्लाह यजअल लहू मखरजा व यरज़ुकुहु मिन हैसु ला यहतसिब। जेड़ा बंदा अल्लाह कोलों डर जांदा है तकवा इख्तियार कर लैंदा है, अल्लाह फरमाते ने असी परेशानियां चों निकलण दे वास्ते रस्ते पैदा कर देने आओ ते असी इहनूं उथों रिज़्क़ अता करने जिथों इहदी सोच भी नहीं हुंदी, जिथों इहदा गुमान भी नहीं हुंदा। अल्लाह दी कसम तकवे दी वजह करके अल्लाह ताला दुश्मनां दियां चालां नाकाम कर देंदा है। अल्लाह फरमाते ने इन तत्तकू व तस्बिरु ला यज़ुर्रुकुम कैदुहुम शैया। अगर तुसी तकवा इख्तियार करो ते सबर करने वाले बन जाओ तुहाडे दुश्मनां दियां चालां तुहाडे खिलाफ कामयाब नहीं हो सकदियां। आइए मिसाल पेश कराओ हज़रत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम दा अल्लाह ताला ने कुरान पाक अंदर वाकया बयान कीता। ऐन करके जदों भरावां जुल्म दियां जनाब दास्तानां बना दित्तियां, पहले बाप कोलों धोखे नाल लैके आके खूह दे अंदर सुट दिता, फिर चंद टकियां दी वध काफले वालियां नु वेच दिता, फिर काफले वालियां मिस्र दियां मंडियां दे अंदर वेच दिता, फिर अदीब दे मिस्र दे घर दे अंदर पहुंच गए, फिर इज्जत ते इफ्फत दे इम्तिहान दा सामना करना पिया। फिर अल्लाह ताला ने जेल दे विच पहुंचाया ते जेलों कढ के कायनात दे रब ने तख्ते मिस्र ते बिठाया। अज ओह भरा जेड़े भरा ते जुल्म करन वाले, भरा नु धक्के मारन वाले, भरा ते ज़्यादतियां करन वाले, चंद टकियां दी वध बेचण वाले हज़रत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम दे सामने आके खड़े ने। भरावां नू पता ही नहीं साडा भरा अजीज़े मिस्र बन गया है, मिस्र दा वजीरे खजाना बन गया है। इंज थोड़ी जी जमा पूंजी लेके आए ने ते भरा दे सामने हाथ चुक के कहंदे ने या
العزیز مسنا وأخلنا الزر وجئنا ببضاعة مزجاة فأوف لنا الكيل وتصدق علينا وأوف لنا الكيل وتصدق علينا. تھوڑا جیا جناب جمع پونجی لیا کے پرات دے سامنے رکھ دیتی تے کہنے لگے عزیز مصر تھوڑا جیا جناب پیسے تے جناب لے کے آیا کچھ سامان لے کے آیا اے راشن رکھ لے اے جناب سامان رکھ لے اے تھوڑا جیا غلہ سانو دے دے اگر کچھ صدقہ کرنا چاہنے تے صدقہ کر دے ساڑھے غلات بڑے ماڑے نہیں اسامی تکلیف دے اندر ہوں تے ساڑھے کار والے بھی تکلیف دے اندر نے. حضرات توجہ کرنا رمضان دا مہینہ جتھے تقوی دا پیغام لے کے آندے جتھے روزیاں دا پیغام لے کے آندے جتھے سہریاں افطاریاں دا پیغام لے کے آندے جتھے رمضان دا مہینہ تراویاں عبادتاں دا پیغام لے کے آندے اتھے رمضان دا مہینہ خیر خائی تے ہمدردی دا پیغام لے کے آندے. رمضان دا مہینہ آندے تے نفرتہ مکان واسطے آندے رمضان دا مہینہ آندے اللہ دی قسم آپس کے اندر جوڑن واسطے آندہ ہے. اللہ دسنا چاہتے نو میرے بندیا جویں میرا کہنا مان کے فجر دی اذان تو لے کے مغرب تک کھانا پینا چھڑ دیتا ہے ایویں دل دے اندروں نفرتاں وی کڈ دے قصد وی کڈ دے دل دے اندروں کینہ وی کڈ دے آپس کے اندر محبت نال پراواں نال مل جل کے ریا کر جویں رمضان دے مہینے دے اندر روزے دی غالب دے اندر کھانا پینا حرام ہے ایویں پراواں تو نفرت کرنا بھی حرام ہے پراواں نال لڑائی کرنا بھی حرام ہے. اللہ سچی گل اے میری غور نال سن لے ذرا اوے سچی گل اے میری غور نال سن لے ذرا پینا پراواں والا انمول رشتہ سچی گل اے میری غور نال سن لے ذرا پینا پراواں والا انمول رشتہ. ماں باپ دے سارے ہوندے جان نے اکو ویڑے جم پل ہوندے جوان نے ماں باپ دی سارے ہوندے جان نے اکو ویڑے جم پل ہوندے جوان نے. مقدر نصیب کر دیندے نے جدا اے مقدر نصیب کر دیندے نے جدا پیڑا پراواں والا انمول رشتہ. لب جاندیے دنیا دی دولت بڑی لب جاندیے دنیا دی دولت بڑی کوٹھیاں تے کاراں شہرت بڑی نہیں لب دے جے مل پہنا برا. سچی گل اے میری غور کر لے ذرا سچی گل اے میری غور کر لے ذرا پینا پراواں والا انمول رشتہ. بلیاں دے غاسے جی تو مک جاندے نے غم جی تو ہر پاسے نظر آندے نے بلیاں دے غاسے جی تو مک جاندے نے غم جی تو ہر پاسے نظر آندے نے. رکھ کندیاں تے ہاتھ دین حوصلہ رکھ کندیاں تے ہاتھ دین حوصلہ پینا پراواں والا انمول رشتہ. حضرت یوسف علیہ السلام دے سامنے پر آ کہندے نے مسنا واخلنا الزر وجئنا ببضاعة مزجاة فأوف لنا الكيل وتصدق علينا. اوے عزیز
मिसर असी भी तकलीफ दे अंदर हों ते साडे घर वाले भी तकलीफ दे अंदर ने होवे भरा ते दुख नूं अल्लाह दी कसम बर्दाश्त नहीं कर सकदा। भरा हज़रत यूसुफ अलैहिस्सलाम दे जुल्म दियां दास्तानां लिखण वाले केड़ी ज़ियादती है जेड़ी भाइयां नहीं कीती पर यूसुफ पैगंबर दे हौसले तो सदके जावां हज़रत यूसुफ दे किरदार ते सीरत तो सदके जावां अल्लाह नाल गालां मिला लियां ने कायनात दे रब्बा मेरे कोल ते भरावां दा दुख नहीं वेखिया जांदा अल्लाह मेरे कोल ते वीरां दा दुख नहीं वेखिया जांदा इजाजत देवे ते रात तो पर्दा उठा दियां इजाजत मिलियां जदों रात तो पर्दा उठाया फरमान लगे यूसुफ दा मामला की सी कहन लगे यूसुफ किथे ते अजीज़े मिस्र किथे गल कीए एक बोल के कहंदा लगदा तू ही यूसुफ है फरमाते ने कहा मैं यूसुफ असां ते तैनू चंद टकियां दी वध वेच दिता सी ओ किथे चंद टकियां दी वेचना ते किथे तख्ते मिस्र ते बैठना गल कीए हज़रत यूसुफ फरमाते ने तीन गल्लां कीतियां रब दे पैगंबर ने फरमाते ने कद मन्नल्लाहु अलैना इन्नहु मन यत्तक़ि व यस्बिर व इन्नल्लाहा ला युज़ीउ अजरल मुहसिनीन। फरमांदे ने ओ भराओ मैं पता नहीं केड़ियां केड़ियां मुश्किलां विचों गुजर के इत्थे पहुंचिया वां पहली गल दे अंदर मेरा कमाल नहीं है सारियां मेरे रब दियां मेहरबानियां ने सब मेरे रब दा करम है वीर सोनिया अल्लाह तेनू कामयाब कर देवे तेनू अच्छा खतीब बना दे तेनू डॉक्टर वकील जज प्रोफेसर बना दे कदी तराया ना कर अल्लाह दा शुक्रिया अदा करया कर बंदा ते कुछ भी नहीं है मेरे रब दियां मेहरबानियां ने ये मेरे रब दा कमाल है। ते दूसरी गल हज़रत यूसुफ फरमाते ने पहली गल ते मेरे रब दा करम है ते दूसरी बात देवे अल्लाह ने मैनू मेरे सबर दा ते मेरे तकवे दा इनाम दिता है। मैं खूह विचों निकल के अजीज़े मिस्र बनिया तख्ते मिस्र ते बैठा वां ये तकवे दा इनाम है। कादा इनाम है? तकवा बंदे नू खूह विचों कढ़ के वक़्त दा बादशाह बना देंदा है। इस वास्ते अल्लाह ने फरमाया रोज़ा इस वास्ते रखना लअल्लकुम तत्तकून। अल्लाहु अकबर। क्या असी रोज़ा रख के मुत्तकी बन सके हैं? अल्लाह अकबर। हज़रत यूसुफ दा तकवा पता की सी? कमरे बंद सन हैं वक़्त दे बादशाह दी बीवी दावत गुनाह दे रही सी वेखण वाला कोई नहीं सी मिस्र दा हुसन सज संवर के हज़रत यूसुफ दे सामने खड़ा सी ते कह रही सी कालत हई तलक यूसुफ एक नजर चक मैनू तक हज़रत यूसुफ फरमाते ने काला माअल्लाह इदा नाम है तकवा इदा नाम है तकवा काला माअल्लाह अल्लाह दी बना बीबी मैं तेरे वाल नहीं वेख सकता कहने लगी मैं बड़ा बनाओ श्रृंगार कीता है मैं बड़ी बन सवर के आई हां। हज़रत यूसुफ फरमाते ने बीबी तेरा हुसन तेरा बन सवरना अपनी जगह ते लेकिन मैनू मेरे रब कोलों डर लगदा है। अल्लाह दी बने ने जल्दी नाल दुपट्टा लाया ते कुकर दे अंदर पिया पत्थर दा रब दे उत्ते पा दिता फिर कहंदी काला तई तलक फरमान लगे माअल्लाह कहने लगी हुण ते मैं रब ते कपड़ा पा दिता है फरमान लगे तेरा रब है जिदे ते कपड़ा पा दिता जे उन्हें नजर नहीं आता मेरा रब जड़ियां दिल दियां छुपियां गल्लां नूं भी जान लैंदा है। तकवा इनू कहंदे ने। क्या साडे रोजे ने सानू इस कदर मुत्तकी बना दिता है? रोजा रख के क्या असी काम तोलना छड़िया? क्या रोजा रख के झूठ बोलना छड़िया? क्या रोजा रख के बेईमानी करनी छड़ी है? रोजा भी रखी फिरदा है लोगों दी अफतारियां भी करांदा है सूदी कारोबार भी कीती जांदा है रोजे दी हालत दे अंदर रिश्वत भी लई जांदा है। ओए तेरे तेरे रोजे ने तैनू गुनाह तो नहीं रोकिया हराम तो नहीं रोकिया तू कादा तकवा इख्तियार की
کیتا ہے. آئیے تقوی ایدہ نام ہے, رودا پیغامی تقوی دا لے کے آندہ. غور کرنا, رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام نے کائنات دے لوگوں مثالہ دے کے سمجھایا, اور صحابہ نے کردار دن ثابت کیتا, تابعین نے, ائمہ دین نے, نیک لوگاں نے دسے تقوی کنوں کیا جاندے. ادھر ویکھیں اج ایک اور مثال تواڈے سامنے پیش کراؤ. ہو سکتا ہے رمضان دا مہینہ کو زندگی دے اندر تبدیلی آ جائے, انقلاب آ جائے. کئی رمضان آئے, کئی رمضان گزر گئے. پچھلے سال بھی رمضان آیا, روزے رکھے پر نمازی نہیں بن سکے, روزے رکھے پر رب کو ڈرن والے نہیں بن سکے, روزے رکھے پر جناب سودی کاروبار نہیں چھڑ سکے, روزے رکھے پر رشوت نہیں چھڑ سکے. آئیے میں ایک واقعہ سناواں. سیدنا حضرت نافع رحمہ اللہ تعالی بیان کر دینے, سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ دے غلام نے فرما دینے ہیں کر کے چل دیاں. سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ مدینہ پاک تو باہر نکلے نے. اللہ تو انہوں مدینے لے جائے, اللہ مدینے دیاں تو انہوں آدھنیاں نصیب فرمائے. ماشاءاللہ 2-3 دن بعد حاجی صاحب جا رہے ہیں, اللہ میں انہوں بھی لے جائے تو انہوں بھی لے جائے. اللہ ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے. ساڑھے پائی بیٹھے نے مولانا ارشد ندیم صاحب, اللہ انہوں نے صحت ایمان والی لمبی زندگی دے. اوتھے مدینہ پاک مکہ پاک دیاں بارہ لوٹ دے رہی نے. اللہ تو بار بار انہاں تھاواں دیاں زیارتاں نصیب فرمائے. نوے نوے جملے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے. نبی دا مصلا او سونا محلہ, نبی دا مصلا او سونا محلہ, گناہگار اکھیاں نو مولا وکھا دے. او نبی دا مصلا او سونا محلہ, گناہگار اکھیاں نو مولا وکھا دے. میں مکہ وی ویکھا مدینے وی جاواں, اوتھے سجدے پہ کے تے رب نو مناواں. میں مکہ وی ویکھا مدینے وی جاواں, اوتھے سجدے پہ کے میں رب نو مناواں. میری آس مولا تو کر معاف مولا, میری آس مولا تو کر معاف مولا, ساڑھے سارے عیبات پردے تو پا دے. ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے. رمضان دا ہووے پاک مہینہ تے اکھیاں دے سامنے ہووے بس مدینہ. رمضان دا ہووے پاک مہینہ, اور رمضان دا ہووے پاک مہینہ تے اکھیاں دے سامنے ہووے بس مدینہ. سحری کران نالے افطاری ویلے, سحری کران نالے افطاری ویلے, کھجوراں تے زمزم رج کے پھیلا دے. ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے. تیرا کرم مولا بڑا گی نرالا, میں ویکھاں دوبارہ تو مینوں بھلا لا. تیرا کرم مولا بڑا ہی نرالا, تیرا کرم مولا, تیرا کرم مولا, تیرا کرم مولا بڑا ہی نرالا. میں ویکھاں دوبارہ تو مینوں بھلا لا, میں ویکھاں دوبارہ تو مینوں بھلا لا. میں ویکھاں نظارہ تے لٹ لاں بہاراں, میں ویکھاں نظارہ تے لٹ لاں بہاراں, مینوں حجر اسود دا بوسا کرا دے. ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے. سیدنا حضرت نافع رحمہ اللہ تعالی فرماتے
نے حضرت عبداللہ بن عمر مدینہ پاک تو باہر نکلے نے چل دیاں سہرات دے اندر جا کے ڈیرے لگا لے دسترخوان لگا دیتا دوپہر دا وقت حضرت عبداللہ بن عمر دی اللہ تعالیٰ نگو دیاں ایک بکریاں دے چروائے تے نظرہ پیاں آواز لگان دے نے اوہ بکریاں دے چروائے آڈا ساڑھے نال بے کے کھانا کھا لے اے میرے پیغمبر دی تربیت ہے نبی پاک دا صحابی ہے تے وقت دے خلیفے دا بیٹا ہے اللہ اکبر 22.5 لاکھ مربع میل حکمران دا بیٹا ہے تے بکریاں دے چروائے نو کہہ رہے نے آجو ساڑھے نال بہ کے کھانا کھا لو اللہ اکبر اللہ اے میرے پیغمبر دی تربیت دا اثر ہے تے تیرے دسترخوان تے افطاری دے وقت 10-15 ڈشاں موجود ہوندیاں نے نا تے اپنے غریب بھرا ول بھی ویکھ لیا کر اپنے محلے دے یتیمہ غریباں وال بھی خیال کر رہا تو جو کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دے صحابی دے کوڑ اے بکریاں دا چروایا چلدا آیا کہن لگا در جی میں کھانا نہیں کھانا فرمان لگے کیوں نہیں کھانا فرماندے نے میں روزہ رکھیا ہوئے حضرت عبداللہ بن عمر بڑے گران ہوئے فرمائے گرمی دی شدت رمضان دا مہینہ بھی کوئی نہیں تے پھر بھی روزے رکھی پھرنا ہے ایڈی گرمی دی شدت دے اندر روزہ کیوں تے اللہ دی قسم بکریاں دے چروائے دا جواب سننا کہندا در جی میں دنیا دی گرمی دے اندر روزہ رکھ کے جہنم دی اگ نوں ٹھنڈیاں کردا پھرنا تے فردی روزہ رکھن لگیا کہنا میں نے شوگر دا مسئلہ ہے میں نے بلڈ پریشر دا مسئلہ ہے دنیا دے لوگاں نو تے بانے لا لیں گا رب دے سامنے جانا ہے اللہ دی بارگاہ دے اندر پیش ہونا ہے اللہ سانو انج دا جذبہ عطا فرما دے اللہ سانو انج دا ذوق تے شوق عطا فرما دے اللہ جدوں تک زندہ رکھی روزے دار بنا کے رکھی اللہ جدوں تک زندہ رکھی نمازی بنا کے رکھی اللہ جنی دیر تک زندہ رکھی صاحب تقوی رکھی اللہ اکبر حضرت عبداللہ بن عمر دی اللہ تعالیٰ کہندا در جی میں روزہ رکھ کے جہنم دی اگ نوں ٹھنڈیاں کردا پھرنا حضرت عبداللہ بن عمر فرمان لگے یار لگدا ہے بندہ کو بہت ہی صاحب تقوی اللہ کو ڈرن والے فرماندے نے یار انج کرنا اے جڑیاں بکریاں چراندا پھرنے انہاں بکریاں دے اندر ایک بکری سانو ویچ دے او دے اسی تینوں پیسے بھی دیواں گے قیمت بھی ادا کران گے او دا گوشت بنا کے تینوں سالن بھی کھواواں گے گوشت بھی دواں گے کہن لگا در جی میں بکریاں تانوں نہیں بکریاں دنوں بکری تانوں نہیں ویچ سکدا گل کیے کہن لگا انہاں بکریاں دا مالک میں نہیں انہاں بکریاں دا مالک مدینے دا فلاں سردار ہے حضرت عبداللہ بن عمر نے ازمان واسطے اگلی گل کی تھی فرماندے نے یار تیرا مالک کیڑا ویندا پیا ہے اونوں کہہ دینا بکری کو جناب بھیڑیا کھا گئی ہے تے اللہ دی قسم چروائے دیاں چیخاں نکل گئیاں فقال الرائی این اللہ بکریاں دا چروایا کہندا در جی میرا مالک تے نہیں ویندا کائنات دا مالک تے ویندا پیا اے اے گل کردا بکریاں دا چروایا حضرت عبداللہ بن عمر تو جدا ہو گیا فقال الرائی این اللہ این اللہ این اللہ ہائے کاش میری قوم دا نوجوان تنہائی دے اندر اپنی جوانی برباد کرن والا جان لیندا کہ اللہ اینو ویندا پیا اے او جتھے کوئی نہیں ویندا اتھے کائنات دا رب ویندائی جتھے تنہائیاں دے اندر تیرے ماں باپ نہیں ویندے تیرے بہناں بھرا نہیں ویندے تیرے رشتہ دار سجن یار نہیں ویندے اتھے کائنات دا رب ویندائے وہ اپنے بھراواں تو ڈر تو گناہ چھڑ دینا ہے اپنے ماں باپ دے ڈر تو گناہ چھڑ دینے اپنے رشتہ داراں دے ڈر تو گناہ چھڑ دینے میں نو دسنا او کیڑی جگہ ہے جتھے رب نہیں ویندا تے رب دی زمین تے رہ کے رب دیاں نافرمانیاں کرنے اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون فرمایا ایمان والو تواڈے تے روزے
فرض کیتے گئے جویں پہلیاں امتاں تے کاتے واسطے تاکہ تسی متقی بن جو کی بن جو متقی بن جو حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ دے دل تے گلاں لگیاں ساتھیاں نو کہن لگے در جی چلو اٹھو چلیے واپس مدینے چلیے مدینہ پاک پہنچے اے تے مالک نو ملے اللہ کہن لگے اپنا غلام ویچنا ہے جی ویچنا ہے کنی قیمت لینی ہے قیمت ادا کی تھی بکریاں ویچنیاں نے کنی قیمت لینی ادا کی تھی این کر کے مدینے دے دروازے تے آ کے کھڑے ہو گئے بکریاں دا چروایا شام نو واپس مدینے والا آ رہی ہے حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ کو فرمان لگے یار میں نو تیرا تقوی ایڈا چنگا لگے جا میں تنو اللہ واسطے خرید کر کے اداد کر دیتے تے بکریاں خرید کر کے تنو تحفہ دے چھڑیاں نے جنہوں تقوی مل گیا انہوں دنیا کائنات دا خزانہ مل گیا انہوں دنیا کائنات دیاں دولتاں مل گیا اس واسطے اللہ تعالیٰ سال بعد ایک مہینہ روزے آندہ لے آندہ ایک دے واسطے تاکہ میرے بندے متقی بن جان میں کہندہ ہوں نویر سوڑیاں رب دیاں من کے 13 گھنٹے رب دیاں حلال کردہ چیزاں تو اپنے آپ تے حرام کر لینے فروٹ حلال پر روزے دی حالت دندر کھاندہ نہیں وانسوانی اللہ تعالیٰ دیاں نعمتاں وانسوانے مشروبات دے سامنے آندے نے پر کھاندہ نہیں کہندہ روزے دی حالت دندر میرے رب نے منع کیتا ہے کھانا بھی نہیں تے پینا بھی نہیں گھالا چیزاں خلال نے چیزاں روٹی فروٹ مشروبات لیکن کھاندہ کیوں نہیں کھاندہ کیونکہ اللہ نے تیو حلال جڑی حرام کر دیتی ہو حرام غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دے صحابی بیان کر دینے صحیح بخاری دی روایت ایک اور مثال تقوی دی سمجھاواں پھر گل اگے چلائیے سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ کو بیان کر دے نبی پاک نے صلاۃ و سلام نے فرمایا پہلی امتاں دے 2 بندے انہاں آپس دے اندر زمین دا سودا کر لیا ایک نے زمین ویچ دیتی ہے تے دوسرے نے خرید لی ہے اور جن نے زمین خریدی ہے نے اپنی زمین دے اندر جا کے ہل چلائے تے زمین دے اندر ایک سونے دا بھریا ہویا مٹکا نکل آئے انہیں جلدی جلدی مٹکا اٹھائے جدے کونوں زمین خریدی ہے وہ دے دروازے تے جا کے دستک کہندا ویر سونے آؤ میں تنو زمین دے پیسے دیتے نے میں تنو سونے دے پیسے نہیں دیتے اللہ یہ کہنے لگیا میں تنو زمین ویچ دیتی ہے زمین دے اندروں سونا نکلے چاندی نکلے سارا کچھ تیرا ہے وہ کہندا ہے تیرا ہے وہ کہندا ہے تیرا ہے تے اج مسلمان اپنے بھراواں نال لڑدا پیا کہندا میرا ہے میرا ہے میرا ہے اے دنیا نہیں بندی بندے دی اے بندہ اے جانی دنیا دا گھر لوگ بڑائی پھر دینے اتنی اڈائے فانی دنیا دا کل وارث دو وراثت دے آپس وچ لڑ دے ویکھے میں کل ہتھوں بکھی ایک دوجے دے گل میں پھڑ دے ویکھے میں ایک آندے پتھر دھرتی میری آٹویں ٹبے تیرے نے تو جان دے آٹویں ٹبے تیرے نے اے پتھر دھرتی میری آ گیا اور زمین بولی سن فقیر میاں اتے دوویں وچ کھنیرے نے نہ میں اے دیاں نہ میں او دیاں اتے دوویں بندے میرے نے اللہ جس مٹی دی خاطر لڑدا پھرنے جس مٹی دی خاطر اج دو نمبریاں کردا پھرنے نجائز جائیداداں تے قبضے کیتی پھرنے اللہ دی قسم اس مٹی دے اندر لوکاں تینوں دفنا کے بھول جانا یاد بھی نہیں کرنا اوے مٹیاں دیاں ٹیریاں نو روز کیڑا تکیدا مویاں نال ایڈی لمبی سانج کون رکھدا
मिट्टी दियां ढेरियां नू रोज केड़ा तकदा मोया नाल एडी लंबी सांझ कोई नहीं रखदा जेड़ी ढेरी उत्ते कदी धुप्पां नहीं सी चढ़ियां पैंदियां सी जीते उत्ते फुल्लां दियां लड़ियां ओदे कोल वेखे आए ओदे कोल वेखे आए बूटा एक अग दा ओदे कोल वेखे आए बूटा एक अग दा मोया नाल एडी लंबी सांझ कोई नहीं रखदा जेड़े साडी अखियां दे तारे हुंदे ने जेड़े सानू जिंदगी तो प्यारे हुंदे ने एक दिन बन जांदे ख्वाब इस अख दा मोया नाल एडी लंबी सांझ कोई नहीं रखदा ते जितों अखां मीटियां किथे जांदे नाल दे फिर ओ कबरां नू आ नहीं संभाल दे ओ कादा प्यार जेड़ा होवे वक्खो वख दा ओ कादा प्यार जेड़ा होवे वक्खो वख दा मिट्टी दी ढेरियां नू रोज केड़ा तकदा मोया नाल एडी लंबी सांझ कोई नहीं रखदा ओ कहंदा सोना तेरा है ओ कहंदा तेरा है हुण आपस दे अंदर झगड़दे पहले तीसरा बंदा आया कहन लग्या क्यों लड़दे पे ना गल सुनाई फरमान लगे तुहाडे कोल औलाद है ये कहंदा मेरे कोल बेटी है दूसरा कहंदा मेरे कोल बेटी बेटा है कहन लगा इन्हां दोवां दा निकाह कर दियो सोना इन्हां ते खर्च कर दियो तुहाडी लड़ाई भी मुक जाएगी ते सोना इन्हां ते खर्च हो जाएगा है सोने दा कड़ा है ते एक दूसरे नूं देण वास्ते लड़दे पैने वजह क्या है तकवा क्या है क्या वजह है जिहदे दिल दे अंदर रब दा डर होए किसी दा हक खांदा जिहदे दिल दे अंदर रब दा डर होए खयानत करदा जिहदे दिल दे अंदर रब दा डर होए ओ बदकारी करदा मैं तीन मिसालां दित्तियां ने तकवे वाला बंदा साहबे तकवा अल्लाह दी कसमें सैकड़ों मिसालां मौजूद ने रोजे दा मकसद क्या है बोलो क्या है अज सोचना है असी जाके इंशाअल्लाह अफतारी ते जो बहना ना ते सुबह दा मैं रोजा रखिया तकरीबन पौने 13 घंटे बनते ने मैं भुखा रहा प्यासा रहा क्या मैं रोजे दे तकादियां नू पूरा कीता है अगर पूरा कीता है फिर मुबारक होए साहबे तकवे अगर नहीं पूरा कर सके नबी पाक ने फरमाया अल्लाह ताला नू तेरे भुखे प्यासे रहन दी कोई जरूरत नहीं अगर तू झूठ बोलना नहीं छड़िया गलत बयानी करनी नहीं छड़ी तेरे भुखे प्यासे रहन दी कोई जरूरत रब नू नहीं अल्लाह अकबर अगर रमजान दियां सआदतां चाहिदियां ने फिर तकवा इख्तियार करना पैना टाइम हो चले मैं कुरान पाक दियां इन्हां 4 आयतां दा पूरा तर्जमा करा फिर इंशाअल्लाह गल मुकाईए तो जो करना रहमत कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह ताला ने नबी पाक ने सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सीना पाक ते कुरान पाक नाज़िल फरमाया फरमाया औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम या अय्युहल्लज़ीना आमनू कुतिबा अलैकुमुस सियाम कमा कुतिबा अलल्लज़ीना मिन क़ब्लिकुम लअल्लकुम तत्तक़ून अय्यामन मादूदात फमन कान मिनकुम मरीदन औ अला सफरिन फइद्दतुम मिन अय्यामिन उखर व अलल्लज़ीना युतीकूनहु फिद्यतुन ताअमु मिस्कीन वमन ततव्वा खैरन फहुव खैरुल लह व अन तसूमू फहुव खैरुल लकुम इन कुंतुम तअलमून शहरु रमज़ान अल्लज़ी उन्ज़िल फ़ीहिल कुरान हुदल लिन्नासि व बय्यिनातिन मिनल हुदा वल फुरक़ान फमन शहिद मिनकुमुश शहर फलयसुम व मन कान मरीदन औ अला सफरिन फइद्दतुम मिन अय्यामिन उखर युरीदुल्लाहु
بكم اليسر ولا يريد بكم العسر يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون وإذا سألك عبادي أني فإني قريب أجيب دعوة الداعي إذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون اللہ فرماندے نے ایمان والو تواڈے تے روزے فرض کیتے گئے جویں پہلیاں امتاں تے فرض کیتے گئے تاکہ متقی بن جاؤ اے گنتی دے چند دن نے گنتی دے چند دن نے 6 گزر گئے تے 24 ہی باقی رہ گئے اللہ اللہ گنتی دے چند دن گزردے جا رہے نے تیزی نال گزردے جا رہے نے فرمایا تواڈے جڑا بندہ مریض ہوئے یا مسافر ہوئے او باپ دے اندر گنتی پوری کر لوے جڑا بندہ طاقت رکھدا ہے انہوں چاہیدا ہے فدیہ دے کے اگر بندہ بیمار ہے انہوں لگدا ہے میں روزے رکھ ہی نہیں سکدا اپنے روزیاں دا فدیہ دے دے اللہ مسکین نو کھانا کھلا دے اگر زیادہ بندیاں نو ایک مسکین نو ایک روزے دا کھانا تے اگر زیادہ نو کھلا سکدے اللہ فرماندے نے دے واسطے بہتر ہے اگے فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن رمضان دا مہینہ قرآن دا مہینہ یہ دے اندر اللہ تعالیٰ نے قرآن پاک نازل فرمایا اللہ دی قسم رمضان دیاں بڑیاں ساریاں برکتاں انہاں برکتاں دے اندر ایکیں بھی برکتیں انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر اس رمضان دے مہینے دے اندر رمضان دے مہینے دے اندر لیلۃ القدر دی رات ہے تے لیلۃ القدر دی رات دے اندر اللہ تعالی نے قرآن پاک نازل فرمایا فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الہدی والفرقان فرمایا رمضان دا مہینہ جس دے اندر اسی قرآن نو نازل کیتا جڑا لوگاں واسطے ہدایت بھی بن کے آئے تے لوگاں واسطے دلیل بھی بن کے آئے فرقان بن کے آئے رمضان دے مہینے دے اندر قرآن آیا اور نبی پاک نے فرمایا الصیام والقرآن یشفعان للعبد یوم القیامہ فرمایا رمضان دا روزہ تے قرآن کل قیامت والے دن صاحب روزہ تے صاحب قرآن دے حق دے اندر سفارشاں کرنگے اللہ تعالیٰ انہاں دیاں سفارشاں قبول کر کے صاحب روزہ تے صاحب قرآن نو جنت دا داخلہ عطا کر چھڑے گا اللہ اکبر رمضان دا مہینہ ہے آؤ ویر سنیو رمضان دیاں برکتاں دے اندر میں ویکھیے لوگ تراویاں نہیں پڑھ دے بس فرض پڑھ کے عشاء دے نس جاندے نے بھج جاندے نے نہ انج نہ کریا کر نبی پاک نے فرمایا من قام رمضان ایمانا واحتسابا غفر لہ ما تقدم من ذنبی جڑا بندہ رمضان دا قیام کر دے تے اللہ نو راضی کرن واسطے کر دے اللہ دی زندگی دے سابقہ گناہاں نو معاف کر دیندے اے مسجد عائشہ ہوئے جامعہ سلفیہ ہوئے دار القرآن ہوئے مرکز الخیر ہوئے اے قرآن دے کاری مسلح تے کھڑے ہو کے اللہ دے قرآن دیاں بخاراں لا رہے نے اللہ دے قرآن دیاں تلاوتاں کر رہے نے پڑھیا کر اللہ دا قرآن ہڈ دنیا تے تو قرآن پاک نال وفاواں کریں گا کل جدوں کوئی تیرا ساتھی نہیں بنے گا اللہ دی قسم قرآن پاک تیرا سفارشی بن جائے گا رمضان دا مہینہ قرآن دا مہینہ رمضان کا مہینہ قرآن کا مہینہ رمضان کا مہینہ قرآن کا مہینہ رمضان کا مہینہ قرآن کا مہینہ اللہ کی رحمتوں کی باران کا مہینہ رکھو سبحان اللہ
اللہ قرآن سنن دی توفیق عطا فرمائے، اللہ رمضان تے قرآن دی سچی محبت نصیب فرمائے۔ رمضان کا مہینہ قرآن کا مہینہ، اللہ کی رحمتوں کی باران کا مہینہ، رمضان کا مہینہ قرآن کا مہینہ، رحمت خدا کی دیکھو رم جم برس رہی ہے، رحمت خدا کی دیکھو رم جم برس رہی ہے، رمضان رب کے لطف و عرفان کا مہینہ، رمضان کا مہینہ قرآن کا مہینہ، اور غفلت میں ڈوبے انسان روٹھا خدا منا لے، غفلت میں ڈوبے انسان روٹھا خدا منا لے، رمضان رب سے عہدہ، رمضان رب سے عہدہ پیمان کا مہینہ، رمضان کا مہینہ ذرا پڑھو نا، رمضان کا مہینہ قرآن کا مہینہ، اللہ کی رحمتوں کی باران کا مہینہ، رمضان کا مہینہ قرآن کا مہینہ۔ اللہ دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فیہا سراجا وقمرا منیرا، وهو الذی جعل اللیل والنہار خلفة لمن أراد أن يذكر أو أراد شكورا، وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما، والذين يبيتون لربهم سجدا وقياما، والذين يبيتون لربهم سجدا وقياما، والذين يبيتون لربهم سجدا وقياما، والذين يقولون ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما إنها ساءت مستقرا إنها ساءت مستقرا ومقاما، والذين إذا أنفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما، والذين لا يدعون مع الله إلها آخر ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يزنون، ومن يفعل ذلك يلقى أثاما يضاعف له العذاب يوم القيامة ويخلد فيه مهانا، إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما۔ رمضان دا مہینہ قرآن دا مہینہ، رمضان دا مہینہ قرآن سن کے سینہ ٹھنڈا ہے، ایمان تازہ ہے،
اللہ دی قسمیں روزانہ کریا کرو ایمان تازہ جدو قرآن کرام قرآن پاک پڑھ دے نے بندے دیاں تھکاوٹاں لے جاندیاں ہیں ایمان تازہ ہو جاندا ہے دلان دے زنگ اتر جاندے نے اللہ فرماندے نے رمضان دا مہینہ جدے اندر قرآن پاک نازل کیتا مزید 2 آیتاں رہ گئیاں نے ترجمے والیاں انشاءاللہ آئندہ جمعہ مرکز الخیر دے اندر ایتھوں ہی شروع کران گے اللہ تعالی میرا تہاڈا اج دا اس مقام تے جمع ہونا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اللہ سانو صاحب تقوی بنائے صاحب قرآن بنائے قرآن پڑھنے والا بنائے میرے بھائیو اگر رمضان دیاں سعادتاں سمیٹنا چاہندے ہو پھر صاحب تقوی بن جو تقوی دے اندر دنیا دیاں بھی کامیابیاں نے میں دنیا دے ثمرات بیان کیتے نے تقوی دے آخرت دے اندر جنہ کچھ بھی رب نے دینا تقوی دی وجہ تو دینا آخرت دے اندر جو کچھ ملنا ہے اللہ دی قسم جتھے جتھے رب نے جنت دا ذکر کیتا ہے پہلے تقوی دا ذکر کیتا ہے جتھے جتھے جنت دا ذکر ہے پہلے کدا ذکر ہے جدو جنت وال ٹرنا ہے نا جنت وال جانا ہے پتہ اللہ کی فرماندے نے وسیق الذی دنیا دیاں کامیابیاں بھی تقوی دے اندر تے آخرت دیاں کامیابیاں بھی تقوی دے اندر آئیے روزے دا مقصد بھی تقوی اللہ اپنے بندیاں نو جنت دینا چاہتا ہے صاحب تقوی بنا کے اللہ رب العالمین جو سنیا سنایا عمل کرم دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین